اب وقت آ گیا ہے کہ آنکھوں میں آنکھیں ڈال کر بات کریں گے۔ ضروری ہے کہ ان لوگوں کی آنکھوں میں آنکھیں ڈال کے بات کریں گے جو ہمیں 70 سال سے اپنی آنکھیں دکھا رہے ہیں۔ عاصمہ جہانگیر کانفرنس وچ تقریر کردیاں علی احمد کرد ہوراں اک واری فیر بڑا جذباتی انداز اختیار کردیاں اوہ گلاں کیتیاں جنہاں نوں اک خاص طبقے نے خوب سراہیا۔ اس طبقے نوں بعض حلقے نواز پرور وی آکھدے نیں۔ علی احمد کرد ہوراں اپنے روایتی لہجے وچ للکاردیاں آکھیا کہ اک جنرل 22 کروڑ عوام دے فیصلیاں اتے بھارا ہے۔ ایک جنرل، ایک جنرل، ایک جنرل، ایک جنرل، ایک جنرل 22 کروڑ عوام کے اوپر حاوی ہے، بھاری ہے۔ یا تو اس جنرل کو نیچے آنا پڑے گا یا لوگوں کو اوپر جانا پڑے گا۔ دو ہی صورتیں ہیں۔ اب برابری ہوگی۔ جد کرد ہوری اگ لا دین والا خطاب کر رہے سن تے کجھ لوکاں نے آزادی لین دے نعرے لائے تے آکھیا کہ اسیں آزادی کھوہ کے لواں گے۔ پہلی گل تاں ایہہ کہ جناب علی احمد کرد ہوراں اسٹیبلشمنٹ نوں جنے تگڑے انداز وچ للکاریا ہے، کی اوہ کدی انصاف دیاں راہواں وچ آؤن والیاں رکاوٹاں تے وکلا گردی اتے وی بولے نیں؟ جے نہیں تے فیر عوام نوں اجہیاں جذباتی تقریراں سنا کے وقتی طور اتے انٹرٹین تے کیتا جا سکدا ہے، پر مسائل دا حل نہیں لبھیا جا سکدا۔